اٹھاؤ ترجمہ اوتل بعد ذالک زنیم او دی اصل وچ خطا ہے اسی ہن بھی آکھنے ہیں اے مرزا جیل میں اپنا ڈی این اے کراوے نہیں سمجھے میری گل ایڑا مرزا ہے نا ایڑا حضور دے خلاف بکواس کرنا ہے صحابہ دے خلاف بکواس کردا ہے یہ اپنا ڈی این اے کرائے جے اپنے پیو دا نکلائے تے گل ہی مک گئی او قبلہ نبی دے خلاف ہر بندہ نہیں پہنچدا اوہی پہنچدا ہے جدی اصل وچ خطا ہوے جڑا حلال دا ہوے او تے گیت گاوندا ہے جڑا حلال دا ہوے او تے حضور دیاں شاناں بیان کردا ہے او تے نبی دا مقام بیان کردا ہے او تے نبی دیاں شاناں بیان کردا ہے حضور کچھ نہیں جان دے حضور نو کسی چیز دا نفع کوئی نہیں حضور نو مالک کوئی نہیں تے انہاں دے نال بہنا ایسے میں تے آکھنا جڑے انہاں دی گلاں سندا وہ بھی گمراہ ہو جاندے ہیں ہر کسی تسی ہر غیر نتو خیر ڈاکٹر کو دوائی نہیں لیندے ڈگریاں چیک کرا کے پھر دوائی لیندے ہیں پڑھے لکھے تے جان دا مسئلہ ہے تے میں کہ جان دی واری آوے تے پڑھیا لکھیا تے جدوں ایمان دا مسئلہ ہوے پھر پلمبراں کولو اپنا عقیدہ ٹھیک کرا دے ہیں جی انجینئراں کولو جڑا کدے نہ قرآن پڑھے جنوں سیدھا قرآن نہ آوے حدیث نہ آوے تو وہ آکھے جناب انج تے اونج ایسے لوگاں دے تے نیڑے بھی نہیں بہنا چاہیے ہر دیگ دا چمچا بنن دی لوڑ ہی کوئی نہیں الحمدللہ اہل سنت دا مسلک قرآن وچ ثابت ہے